مجلس دے اندر ہے ایک بچہ آ کے میرے آقا دی صحبت دے اندر بیٹھا ہے اللہ اللہ اندہ باپ بھی یہودی کافر ہے تیرے بچہ بھی کافر دائیں اللہ اللہ پیوں پتر یہودی نے لیکن اندہ بچہ میرے پیغمبر دی صحبت دے اندر آ گیا توجہ میرے ورے تائیدار مدینہ نمانن والے آئے جدو میرے آقا دی مجلس دے اندر آیا نا ایک دفعہ دو دفعہ تین دفعہ کوئی چند دن گزرے تیرے بچے نے آنا چھوڑ دی تھا میرے آقا فرماتے نے او میرے یارو او جڑا بچہ آدھا سی آج کئی دن لگ گئے نے او بچہ نظر نہیں آ رہا او کدھر چلا گیا فرمایا سنیا نبیہ او بچہ بیمار ہو گیا ہے او بستر مرگ تے لیٹیا ہویا ہے میرے ویر جی جوانی چڑھ دا پہ ہے جے تک جوانی چڑھیا نہیں مکمل بچپن دی عمر تو گزر کے تے جوانی دی دہلیز تے قدم رکھیا ہویا ہے میرے آقا اپنے یارانوں لے کے تے اندے دروازے تے چلے جانے نے جا کے دروازے تے دستک دیتی نام اللہ اکبر کبیرہ آواز کھولو ذرا دروازے تے دستک دیتی اس بچے دا بڑھا باپ یہودی جناب والا دروازے تے آیا کھولے آئے میرے پیغمبر دا چہرہ ویکھیا تے جناب حقا بکا حیران ہو گیا میرے مٹھے مدنی نو ویکھ کے حیران ہویا تے آقا فرماندے نے مینوں پتہ لگیا ہے کہ تیرا بچہ بیمار ہے وہ ساڈی مجلس دے اندر آ کے بیٹھا ہے اللہ اللہ تے میں انہوں پوچھن واسطے آیا ہوا مسلمان نبی خلینی کا جیا بچہ تے میرے نبی دروازے تے چل کے پوچھن واسطے گئے نے میری تیری مسجدہ دے اندر آج جناب نکے بچے آ جان اللہ اللہ بجائے بچیاں دی تربیت کرم دیتے اسی مسلمان جھڑکا دے کے دوڑا دینے آن نانا مسلمان یہ تعلیم مصطفیٰ نہیں یہ میرے پیغمبر دی سیرت نہیں میرے نبی نے توڑ دروازے تے جا کے دسے آئے اللہ اللہ پاوے نکائے تے پاوے وڈائے ہر کسی نو ہر بندے دی اسلام نو ضرورت ہے میرے آقا یہ سلامی دی جناب والا چار پئی تے کول جا کے بیٹھ گئے یہ دا بڑھا بابا تورات کھولیے تے تورات پہ پڑھ رہے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر فرما دینے ان دا بسران دی بیٹے دے تورات پہ پڑھ دے تے بچے تے موت دے اثار نمایا نے موت دوے لائے میرے مٹھے مدنی نے فرمایا اے بابا جی اے جڑی تورات پہ پڑھ رہے دے اندر کتے ساڑیاں بھی گلہ ہوئی آنے کے کوئی نہ توجہ رکھنا چار سمانی کتاباں 104 صحیفے تے ہونا دے اندر چار سمانی کتاباں تورات انجیل زبور تے قرآن پاک اللہ اللہ نے تورات پہ پڑھ دے جڑی موسیٰ پیغمبر تے آئی ہیں اللہ اللہ میرے آقا فرماندے نے ان دے اندر کتے ساڑیاں بھی گلہ ہوئی آنے کے نہیں اے بڑھا بابا کہن لگے آئے ان دے اندر تا تیری گلی کوئی نہیں ہوئی اللہ نے تیریاں گلہ کیتیاں ہی کوئی نہیں میرے نبی دے یار کہن لگے اور گئے آقا جی پہلیاں کتاباں دے اندر بھی تو آنی شان دے اللہ نے تذکرے تے دھما پائیاں نے ایک میں کہتا ہے کہ نہیں ہوئی اے نکا جیا بچہ انج جناب ہمت کر کے بول کے کہتا ہے کہ آقا جی میرا پاپا جھوٹ پیا بولتا ہے اللہ نے ان دے اندر تے جنیاں تو آٹیاں گلہ کیتیاں نے کسی دیاں بھی نہیں کی اندر تواڈیاں باتاں رب نے بڑیاں کیتیاں نے میرے آقا فرما دے نے اللہ اکبر کبیرہ اے بیٹا اگر تو میری رسالت دی گواہی دے دیتی ہے اگر تو میری رسالت دی گواہی دے دیتی ہے گل پیچھے رہتا نہیں گئی اللہ اکبر کبیرہ رب دی ربوبیت اعلان کر تے بیڑا کنارے لگ گیا ہے آئے ذرا مسلمان توجہ رکھنا میرے آقا نے اس بچے کو کلمہ پڑھانا چاہیا نا اللہ اللہ جناب والا یہ بچے نے ایک نظر اپنے باپ دے چہرے تے پائی ہے یہ بابا کی نچر میرے پیغمبر دیا گلہ تو بڑا متاثر ہویا نا انہیں دوسری نظر میرے محمد دے مکھڑے تے جمائی ہے اللہ اللہ کہ نیچے رہو میرے آقا پھر کوشش کر دینے تے بچہ چوپے ایدہ بابا یہودی کہن لگیا وہی پترہ
القاسم جویں تینوں ابو القاسم محمد رسول اللہ کہہ رہے ہیں اندیاں گلاں من لے اندی آنکھ لگ رہا اللہ لگی گل کرن دی دیر سی میرے پیغمبر نے کلمہ پڑھایا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میرے پیغمبر نے کلمہ پڑھایا ادھر جناب والا کلمہ بھی ختم ہو گیا تے زندگی دے ساں بھی ختم ہو گئے ادھر بچے نے کلمہ مکا لیا ادھر زندگی دے ساں بھی مک جاندے نے اللہ اللہ میرے آقا دی آنکھیاں ڈول گئیاں میٹھے مدنی نے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیرا شکر ہے اے میرے اللہ تیرا شکر ہے اے بچہ اے جہنم تو بچ کے تے جاندیاں جاندیاں جنت دا ٹکٹ لے گیا ہے